ہائے ہائے۔ بابا، چل ہن۔ اوئے، میرے توں نہیں چلیا جا رہیا۔ اللہ خیر کرے گا، کچھ نہیں ہوندا۔ چل ایتھے بہہ۔ پانی لیاواں؟ ہائے، آ پانی نوں چھڈ۔ ہاں۔ توں میرے کول بہہ جا۔ ہاں۔ گل سن کرم آلیے۔ دس۔ ہن تینوں پتہ ہے تے میرے رب نوں پتہ ہے، میرے دل وچ سوراخ ہے، نال ٹی بی وی ہے۔ اچھا، اچھا۔ ہائے۔ کی ہو رہیا ای؟ ایہہ کھانسی، ایہہ کھانسی میری جان لے کے رہوے گی۔ کچھ نہیں ہوندا، حوصلہ رکھ۔ نہیں، میں نہیں، لے نا۔ میں نہیں بچنا۔ تے میں چاہنا توں مینوں چھڈ کے کتھے نہ جا، میرے کول رہو۔ میری گل سن توں۔ اوہو۔ دوائی آندی، دوائی لے لو۔ دوائی دے۔ انج کرو، تسی نا اک کم کرو۔ ہاں۔ بچے وی گئے نیں سکول۔ اچھا۔ اوہناں دے آن توں پہلے نا میرے بھراواں نوں جا کے نا میری خبر دے دے۔ اچھا، چل۔ تے ایہہ نہ دسیں کہ میرے دل وچ سوراخ ہے، میں بچنا نہیں۔ ویسے اوہناں نوں کہہ دے کہ میں بیمار ہاں۔ اچھا، ٹھیک ہے، میں جا کے تیرے بھراواں نوں دسنی آں، ٹھیک ہے نا؟ دسنا تے اوہناں نوں پئے گا، ٹھیک ہے نا؟ تیرے دل چ سوراخ تے ٹی بی ہے، بعد چ میرے تے الزام لا دین۔ نہیں، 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 نہ دسیں دل وچ سوراخ ہے۔ میں چاہنا میں تاں مرنا، اور میں اپنے نوں کیوں تکلیف دیواں؟ اگے بڑے آ کے تینوں پچھدے نیں تیرے بھرا۔ ہائے۔ مینوں کوئی نہیں تکلیف ہوندی، میں وی تیرے رہنی آں نا 24 گھنٹے تیرے نال، جیہڑی خیال کرنی آں۔ چل ٹھیک ہے، فیر توں لیٹ تے میں ایہناں نوں بلا کے لیانی آں۔ اچھا، جا توں، جلدی آ جائیں۔ اچھا۔ جلدی آ جائیں، جلدی آئیں۔ قمیض تیری کالی نی سوہنے پھلاں والی، قمیض تیری کالی۔ او دیر میرا آ رہیا شاید، اوہدا بھرا شبو دا تے آ رہیا۔ او بھائی، رکو، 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 گل سنو، گل سنو۔ کی گل اے؟ خیر اے بھابی؟ کی ہویا؟ آ بھرجائیے، خیر اے؟ اینا تینوں ساہ چڑھیا ہویا، اینا کدی تینوں گھبرائی ہوئی نوں میں ویکھیا نہیں ہیگا۔ کی گل اے؟ بھائی، ساہ تے مینوں چڑھیا تے گھبرائی وی ضرور آں۔ اچھا۔ ٹھیک ہے نا، جیہڑا تہاڈا شبو بھرا ہے نا، ہاں، ہاں۔ ڈاکٹر کولوں لے گئی، ڈاکٹر دے دتا جواب۔ اچھا۔ اک تے دل چ سوراخ، ہاں، ہاں۔ اک اوہ ٹی بی اوہنوں۔ اچھا۔ ایہہ تہانوں وی پتہ ہے۔ ہاں، ہاں۔ تے میں تہاڈے کول آئی ہاں کسے کم نوں۔ ہاں۔ تے تسی مہربانی کرو تے 10-20 ہزار روپیہ مینوں دیو۔ 10-20 ہزار روپیہ؟ ہاں جی۔ میں کتھوں تہانوں 10-20 ہزار روپیہ دیاں؟ میرے تے آپ دے بال بچے نیں، بیوی اے، فیر میں پیو نوں وی میں سنبھالنا واں۔ میرے کول تاں اینے پیسے نہیں ہیگے میری بھابی، میں کتھوں لیا کے تہانوں دیاں؟ میں تے تہاڈے ول بڑی آس امید نال آئی سی، تسی نہیں کرنا خیال تے کنے کرنا ہے؟ میں پنڈوں منگن جاواں، کتھوں منگ کے لیاواں؟ اے بھائی، تسی ایہہ کی کہہ رہے ہو؟ تسی بھرا ہو، تہاڈا خون ہے، ایہہ تہاڈا کم ہے۔ میرے تے گھر چ جو زیور، بھانڈا ٹنڈا، میں تے سارا ویچ وٹا کے اتے لاتا۔ پیکیاں توں لیا لیا کے اوہ وی لاتا۔ ہن پیکیاں ول جانی، اوہ وی نہیں دیندے، تہاڈا ہی کم ہے تے تسی دینا ہے۔ میں کتھوں تینوں پیسے دیاں؟ میرے تے اپنے خرچے پورے نہیں ہوندے پئے، نہ میرے فصلاں دی کھاد آئی اے، نہ ڈنگراں واسطے کوئی ونڈ دتھا آیا ہیگا۔ ٹھیک ہے، میں تہانوں کتھوں دیاں ہیگا؟ جاؤ ہور کتوں جا کے لبھو لُبھو، میرے ولوں مردا ہے تے مرے پیا۔ بھائی، تسی پیسے نہیں دینے تے نہ دیو۔ میرے میاں نوں کم سے کم بددعا تے نہ دیو۔ اج کل صحیح سیانے کہندے نیں کہ خون سفید ہو گئے نیں، خون پتلے ہو گئے نیں۔ السلام علیکم منشی صاحب، کی حال ہے؟ منڈی the rate ٹھیک ہے؟ ہور جناب، سب ٹھیک ٹھاک ہے؟ تے اوہ مکئی دے دو ٹرالے بھیجے سی، اوہناں دا کی بنیا؟ ریٹ روٹ ٹھیک لگ رہیا جناب؟ تے چلو اللہ خیر کرے دا۔ ہور سب ٹھیک ٹھاک ہے؟ تے ہور جناب، کوئی نویں تازی؟ منڈی ٹھیک جا رہی ہے؟ منشی، اوہ دو تن ٹرالے جیہڑے چاولاں دے بھیجے نیں نا، ایہناں the rate route چنگا لاویں تے جیہڑا نا تینوں وی کمیشن کموشن دے دیاں گے۔ بھائی ساجد، گل سنو۔ اک منٹ ہولڈ کر۔ جی بھابی، کی ہویا جی؟ تہاڈا چھبو بھرا بڑا بیمار اے، ڈاکٹراں نے دے دتا جواب تے تہاڈی مہربانی اے، کچھ نہ کچھ کرو اوہدے لئی، پیسے دیو تھوڑے بہتے۔ تے اسی بھابی کی کر سکنے آں؟ مردا تے مر جاوے جی۔ اچھا، تہاڈا بھرا نہیں اے؟ اسی ہن کی کچھ وی نہیں کر سکدے جی، ساڈے کول تاں کچھ نہیں، ساڈے کول تاں آپ کوئی شے نہیں ایس ٹائم۔ ایہدا مطلب تہاڈے ولوں جواب اے؟ ساڈے ولوں جواب اے، اسی کچھ نہیں کر سکدے اوہدے بارے۔ اچھا، مرے گا تاں فیر آنا، ٹھیک اے نا؟ دیہاڑی ڈنگ دا تے کوئی ٹائم ہے؟ ڈاکٹراں نے دے جانا کہ اک دیہاڑی ہے، مہمان اے۔ جی، اوہ اج تاں مردا، کل نوں مردا، اج مر جاوے جی، سانوں تاں ایہدا کوئی رولا نہیں۔ چلو ٹھیک اے، فیر مرے تے وی نہ آنا۔ کوئی مسئلہ نہیں۔ ایہدے بھراواں تے دے دتا جواب، تے میرا تے سر دا ساہ ای ہیگا۔ ہن میں اپنے پیو تے اپنے بھراواں کول جانی آں، اوہ ہن کی کہندے نیں۔ نکیا، ایرکاں سیوک ویچ کے تے انشاءاللہ فارچونر لیاؤنی میں۔ یار بھائی، میں وی تیرا چھوٹا بھرا یار، مینوں وی کوئی او بہہ جا، بہہ جا۔ یار۔ ہلے توں چھوٹا ایں، وڈا ہو فیر تینوں لے دیاں گے۔ یار بھائی، مہربانی۔ او یار، تیرا I D card بنے گا پتر، توں ہلے چھوٹا ایں۔ تیرا I D card بناواں گا، فیر تینوں لائسنس دیواں گا۔ نہیں یار۔ لے دیاں گے تینوں۔ یار۔ ٹینشن نہ لے، لے دیاں گے تینوں۔ او ابا آ گیا، ابا آ گیا، آ گیا۔ آیو، آیو، ابا جی آ گئے جو۔ وعلیکم السلام۔ اللہ شکر۔ بچے، گڈیاں تے جھولدے رہندے او پتر، کوئی بھین دا وی خیال کر لو۔ اوئے ابا جی، بھین ٹھیک ای ہونی، بھین نوں کی ہونا اے؟ خوش ہونی اپنے گھر۔ چکر لایا؟ نہیں، چکر تے نہیں لایا ہلے۔ پتر، توں وڈا ایں، چلو ایہہ چھوٹا اے، توں وڈا ایں تے تیرا ای کم اے نا دھیان کرنا بھین دا وی، سارے رشتے داراں نوں توں سنبھالنا۔ ابا جی، چکر لا لاں گے، چھڈو، میں فارچونر لے رہیا، ویکھو، ہونڈا سٹی ویچ دتی۔ جیہڑی مرضی لے، ٹھیک اے نا؟ پیسے تے کوئی مسئلہ نہیں، توں وڈا ایں، توں پیسے خرچ کر، جتنے مرضی کر۔ ایہہ بچے دا وی خیال کر، چھوٹا اے تیرے توں۔ چلو ٹھیک ہو گیا۔ باقی بھین دے چکر لا لینا سی، میرا دل جیہڑا نا بڑا تھوڑا جیہا پریشان اے۔ اچھا جی۔ ٹھیک اے نا؟ ٹھیک اے ابا جی، کر لینے۔ بھین دے ضرور چکر لانا، ٹھیک اے نا پتر؟ توں پریشان نہیں ہونا، تینوں وی گڈی لے دینی اے، ٹھیک اے نا؟ ٹھیک ہو گیا۔ یار ابا، بھین ٹھیک ای ہونی اے۔ اوہ اگر پریشان ہوندی، 2 مہینے لنگھ گئے نیں، فون نہ کردی، اوہ ٹھیک ای اے۔ چھڈیا کر ابا، انج نہ یار توں پریشان ہویا کر، تیرا وہم اے، بھین ٹھیک اے۔ اگر اوہنوں کوئی مسئلہ ہوندا، فون کر لیندی۔ چھوٹیا، توں گڈی کڈھ یار، شو روم چلیے۔ توں بہہ ابا، چل یار۔ چلو، مرضی آلیو پتر، پیسہ نچدے رہو پیسے تے، گڈیاں لے لئیے، فلانی چیز لے لئیے، بس ٹھیک اے، رشتے داریاں بھل جاؤ۔ بھائی، کدھر جا رہے او؟ بھین، کی گل، خیر اے؟ نہیں بھائی، خیر نہیں اے، میرے گھر والا بڑا بیمار اے، ٹھیک اے نا، ڈاکٹراں نے ایہناں نوں جواب دے دتا۔ او بھین، میری سن گل، اسیں چلے آں گڈی لین۔ اچھا۔ ساڈے کول نا ٹائم نہیں ہیگا، توں ویں ساڈی بھین، ٹھیک اے؟ بھنوائیا مردا تے مرے، اسیں کی کریے؟ ٹھیکہ لیا سی؟ او بھائی، مہربانی، کچھ تے ہیلپ کر دیو میری۔ کوئی ہیلپ ہُلپ، میری گل سن بھینے، اسیں اوہدے مگر نہیں جانا جی، سدھی گل اے، اسیں چلے، ساڈے کول ٹائم نہیں ہیگا۔ منڈیا، کڈھ یار توں، چلیے۔ ساڈا رشتہ بھین تیرے نال آ۔ آہو۔ اوہدے نال نہیں گا ساڈا رشتہ۔ اسیں ٹھیکہ لیا ہر کسے دا؟ اسیں نہیں کرنا کوئی بھنوائیے دا کم، بھنوائیا تے فیر کی کریے؟ اسیں چلے یار بھائی، آپاں چلیے۔ چل یار۔ چلو بھائی، مرضی تہاڈی۔ ابا، ابا۔ او کی گل اے کڑیے؟ اوئے ابا، خیر نہیں اے، بڑی میں پریشان آں۔ تے تہاڈی مہربانی کرو، کوئی میری ہیلپ کر دیو۔ چھبو بڑا بیمار اے، اوہدے آخری ساہ چل رہے نیں۔ ڈاکٹراں نے جواب دتا، کسے چنگے ڈاکٹر نال اک واری چیک اپ کرا دیو۔ کڑیے، تینوں پتہ منڈے ہن وڈے وڈے نیں بھرا تیرے، میرے ہتھ وس ہن کچھ نہیں۔ سارا پیسہ پا دیو اوہناں کول، میں کچھ نہیں کر سکدا۔ تے میں کچھ نہیں لگدی، سارا کچھ منڈیاں دا ای اے، میرا کوئی حق نہیں اے؟ تیرا حق اے، توں ایتھے رہ نا میرے کول، ایتھے روٹی پانی جو کچھ اے، خرچہ پانی تینوں ایتھے دینا۔ ہن میں تیرے بندے واسطے کی کر سکدا؟ جیہڑا مرن ڈیا اے، اوہدے واسطے کچھ نہیں تسیں کرنا؟ او میں تینوں دس رہیا، سارا ہتھ وس منڈیاں دے، میرے پلے کی شے اے؟ ٹھیک اے ابا، جے میرے بندے واسطے تہاڈے کول کچھ نہیں نا، تے میرا وی ایس گھر چ کوئی مطلب نہیں ہے رہن دا، ٹھیک اے نا؟ میں جا رہی آں، اللہ حافظ۔ چلو جاؤ، اللہ دے حوالے۔ پیسے، پیسے، پیسے۔ سیما۔ او کی ہو گیا چھبو؟ کی ہو گیا تینوں؟ او سیما، توں کتھے چلی گئی سی؟ او میں کتھے گئی سی؟ میں تیرے نکھاپڑیاں بھراواں ول گئی سی، اپنے ول گئی سی، پیکیاں ول۔ کسے نے نہیں میری سنی۔ میں جے تینوں منع کیتا سی، نہیں جانا کسے کول، نہیں کچھ منگنا، میرا ہن ٹائم آ گیا۔ او کی ہو گئی؟ میں ہن نہیں بچنا، تے میری گل سن۔ ہاں، دس۔ اک میری نصیحت سن لے۔ تیرے پیکے یا میرے بھرا آون۔ اگے بول۔ انہاں کولوں توں کوئی پیسہ نہیں لینا، نہ کفن دفن دا، نہ میرے مرن تے کوئی روٹی پکوانی توں۔ ٹھیک ہے۔ جیہڑا صندوق وچ میرا چٹا جوڑا پیا نا، اوہی توں مینوں، اوہی مینوں توں کفن پوا دینا تے میرے بچیاں دا خیال رکھنا ای۔ کی ہو گیا؟ کی ہو گیا؟ کی ہو گیا باجی جانا؟ او بھائی، ویکھ، دنیا توں چلا گیا میرا میاں۔ اللہ سوہنیا، توں کی کیتا میرے نال؟ باجی جانا نہ رو، بھائی شبو چنگا سی۔ او بھائی، روواں نہ تے ہور کی کراں؟ اللہ دی مرضی ہن، نہ رو۔ بھین صائمہ رو نہ، پیکاں دے فون کر، ساہوریاں دے، ایہدے کفن دفن دا انتظام کر۔ اچھا بھائی، کرنی آں فون انہاں نوں۔ ہیلو۔ ہیلو ابا۔ ہاں پتر، خیر ہے؟ اوئے ابا، شبو مر گیا، اس دنیا توں چلا گیا۔ ہن تے آ جاؤ، آخری واری منہ ویکھنا تے آ جاؤ۔ اچھا پتر، رو نہیں، آ رہے آں۔ بھرا تیرے نوں بلا لئیں، میں، اوہ گئے نیں کتے کم، انہاں نوں بلا کے اسی ہنے آ رہے آں۔ ٹھیک ہے۔ آ گئے، بس تھوڑی دیر تک آنے آں، منڈے نوں آ لین دے تے میں آ رہیا۔ ٹھیک ہے۔ ہیلو۔ ہاں بھابی۔ او بھائی، تہاڈا بھائی ہن تے دنیا چھڈ کے چلا گیا، ہن تے آ جاؤ۔ پیسے تے تہاڈے کول نہیں سی، تے ہن آ جاؤ، آخری واری منہ ویکھ لو، ویکھنا تے۔ چلو آ رہے آں، آ رہے آں، آ تے کرنے آں، کفن دفن دا وی کرنے آں تے سارا کم نبیڑنے آں، آنے آں جی، آنے آں۔ ٹھیک ہے۔ آنے بالکل۔ بھینے نہ رو، نہ رو۔ اوئے بارہ والا تو کی کراں؟ صبر کر، کچھ نہیں ہوندا۔ او میرا بچہ۔ او بھائیا۔ میرا پترا۔ بھائیا، سانوں ماریا۔ ابا جی، حوصلہ۔ جا نکیا توں اتھوں کفن لے کے آ، جا میرا پتر، فٹافٹ کرو۔ توں پتر اس طرح کر، دیگ والے نوں فون کر کے تے کوئی بریانی یا جو چیز پکانی ہے، اچھا، انہاں the order لا۔ ابا، بس، بس، رہن دو، کوئی بریانی دی ضرورت نہیں، کوئی تیرے کفناں دی ضرورت نہیں۔ پتر، توں کوئی کھان پین دا بندوبست کر۔ اچھا ابا جی۔ بریانی برونی یا کوئی قورمے دی دیگاں اگر کرنا ہے تے، ہاں جی، دیگاں، جس طرح تیرا اچھا تینوں لگے۔ کوئی نان منگانے تے نان منگا لے۔ بریانی منگا لینا ابا جی۔ ہاں۔ اوئے ابا، بھائی، بس، بس، رہن دو، بڑی تہاڈی مہربانی۔ او پتر، ساڈا حق بندا۔ جدوں میں چل کے تہاڈے گھر گئی ساں، تہاڈیاں منتاں کیتیاں، واسطے پائے، تھوڑی جہی ہیلپ کر دو، تسی مینوں کوئی پیسہ نہیں، تسی مینوں دتکار کے گھروں کڈھ دتا۔ مینوں تہاڈے کفن دی کوئی ضرورت نہیں، جو میرے کول ہوئے گا میں کر لاں گی جنے جوگی ہے۔ جدوں زندہ سی، اودوں تسی اوہدا کوئی خیال نہیں کیتا، ہن تہاڈا خیال کرن دا کوئی فائدہ نہیں۔ آ میرا بھرا ٹر گیا، آ میرا بھرا ٹر گیا، آ میرا بھرا، آ سانوں بھرا میرا چھڈ گیا۔ اوئے اسی اجڑ گئے۔ آ ویرے توں اٹھ بہہ۔ آ سانوں چھڈ کے کیوں ٹر گیا اے؟ آ بھراوا اٹھ بہہ۔ آ اوئے۔ آ میرا بھرا اجڑ گیا، میرا بھرا چھڈ گیا۔ آ میری بھرجائی دا گھر اجڑ گیا اے۔ آ میرے بھتیجے یتیم ہو گئے نیں۔ آ بھرا توں اٹھ بہہ۔ آ حال اوئے۔ آ ہیلو، آ بھرا اٹھ بہہ۔ ویرے، او ویرے، او کوئی روٹی دا انتظام کریے، کوئی کفن دفن دا انتظام کریے۔ لالے نوں ہن کچھ کریے، اٹھ بہہ، اٹھ بہہ، اٹھ بہہ میرا ویر۔ او بھائی، تہاڈی مہربانی، جدوں میں تہاڈے اگے واسطے پائے، ترلے پائے، بیمار سی، اودوں تہاڈے کول پیسے نہ نکلے۔ ہن تہاڈے کول روٹیاں تے کفن دفن واسطے نوٹ آ گئے نیں۔